صاحب ملك شفقت الله شفقت صاحب بابا سيد محمد حسين شاہ صاحب بابا نلینہ باسوری ممبر دیاسن اور ترتیب ان جناب دے سامنے زینت ممبر ہیں ملک پاکستان دے مارو حکمہ صاحب خان جناب صفتر عباس نوتک صاحب اور انشاءاللہ انہوں نے فوراً بعد وکیل آل محمد علامہ کرامت عباس حیدری صاحب علامہ کرامت عباس حیدری صاحب کے بعد ابوالفصاحت ابوالکلام پیر سید اقبال حسین شاہ صاحب آف بجار بابا سید عامر عباس ربانی شاہ صاحب جناب علامہ سید ریاض حسین رضوی صاحب ٹھیک ہے ٹھیک ہے ٹھیک ہے میں تو اعلان رکھا ہے بابا میرے کان نے چاکے ہے میں نے کوئی نہیں واٹر تو نہیں آتے لحمن کرال پہلے بات فاتحہ بسم اللہ الرحمن الرحیم یا واحدو لیسا تمثلی ہی احد تمثلی کلا احد وطفنا کلا احد وانتلا سکا واحد ولا تاخذ کا سینت ولا نوم یا من یکفی من کل شئی ولا یکفی من حشئی اکنی ما احمدی یا اللہ یا اللہ یا اللہ یا ابنا زہرا بے حق زہرا ادرکنی فی سبیل اللہ لی خمسطن بے حق مظلوم صدقت یا نالین رسول صدقت یا نالین علی و بدون صدقت یا نالین حسنین شریفین بسم اللہ الرحمن الرحیم لا الہ الا اللہ المالک الحق المبین حسبنا اللہ ونعم الوکیل نعم المولا ونعم النصیر کریم اللہ بانیان لی محنت قبول فرما مومن اللہ رایا قبول فرما کریم اللہ واسطہ حسین بادشاہ دی آخری نماز دا واسطہ حجت دی پاک نہ لین دا اس بارگاہ چوں اس شہر چوں بانیان لے گھر چوں تساں جتنے بیٹھو تواڈے گھراں چوں ذکر حسین دا لنگر مظلوم دا امام زمانہ دے ظہور تک جاری ہو ساری راہ کریم اللہ حجت خدا دے ظہور تاجیل فرما ساڈیاں گنہگار اکھن اس قابل بڑا جو سی مارے امام دا دیدار کر سکی میرے مولا سجو سردار دے سامنے پیش تھیوں ساڈا سر شرم تو نہ جھکے بلکہ ادب کر جھکے جتنے قدم آئے ہو قدم قدم تے حسین دی ماد سایا تو دے سر تے قیم دے ہمراہ وے کریم اللہ واسطہ حسین بادشاہ دے پاک سجدے دا جتھے کو مومن بیمار ہے شفائے کلی کاملہ عاجل عطا فرما اور خصوص بالخصوص مومن مخصوص نو شفا عطا فرما لا حول ولا قوت الا باللہ العلی العظیم جنہ بندے دا دھیان میرے پاس ایک بنا اچھی آواز نال رل کے سلوا پڑھو لا اچھا ایک بڑا ہور سلوات پڑھو بابا زی بلند اللہم حالا جڑے بند نے سلوات نہیں ہوں دی اس بند نے چھٹی ہے جن بھول گئی ہے اس نے چھٹی ہے تو جڑا واجب سمجھ دا ایک بڑا اچھی آواز نال سلوات پڑھو اللہم زندگی دراز میں تواڈی قدم قدم تے حسین دی ماں تواڈی محافظت فرماوے میں چلو جتنی دیر بندے نہیں باندھے اتنی دیر ایک فرمان پڑھ دا او دے بعد ایک جملہ مصیب دا پڑھ دے مفضل میرے مولا دا نوکرے چھوے امام دا دور کتاب دنا ہے الکترہ سید احمد مستنبد لکھی کتاب چھوہ معصوم ممبر تے تشریف فرما مفضل میرے مولا دا نوکر مفضل پردو یا بارگاہ امامت چاہیا قدمت اترہ کہتا ہے یبنا رسول اللہ اللہ قرآن چاہتا پہے جو سب ہو للہ
ما في السماوات وما في الارض زمین و آسمان دی ہر شے اللہ دی تسبیح پڑھ دی ہر شے اللہ دی تسبیح پڑھ دی او دے کہ مولا ہر شے جو اللہ دی تسبیح پڑھ دی اے جڑا گھوڑا ہے اے رحمان دی تسبیح کیویں پڑھ دے اچھا اجڑا گھوڑا ہے اے رحمان دی تسبیح کیویں پڑھدا ہے تے بتول دے پتر مسکرا کے فرمایا گھوڑا ہر روز رحمان دی تسبیح پڑھدا ہے رحمان دا شکریہ ادا کردا ہے کریم اللہ تیرا لکھ احسان ہے جو تے مینو گھوڑا بنائے مینو کتا نہیں بنایا تیرا لکھ احسان جو تے مینو گھوڑا بنائے مینو کتا نہیں بنایا مفضلہ دا مولا جے گھوڑا گھوڑا شے تے وقت کتا ہی تے شے بابا امر شاہ جی دعا کرنی گھوڑا شے تے وقت کتا ہی تے شے اے کتا رحمان دا شکریہ کیویں ادا کردا ہے تے بتول دے پتر فرمایا کتا ہر روز رحمان دا شکریہ ادا کردا ہے کریم اللہ تیرا لکھ احسان ہے جو تے مینوں کتا بنائے مینوں خنزیر نہیں بنایا ایتھو لے کے تے او کھلوتے بندے تک جڑے بندے دا دھیان میرے پاس ہے یاد رکھے مجلس وچ بندے نہیں بول دے بندے دا عقیدہ بول دے جندا رلے او بندہ بولے جندا نہ رلے کرونا والی چھٹی ہے تے میں داد نہیں دینی امام دے فرمان دی تائید کرنی ہے اس کے مولا آخری سوال ولا اس کے بعد سوال نہ کردا مولا گھوڑا شے تے کتے ہی تے شے یہ کتا شے تے بس خنزیر شے یہ خنزیر رحمان دا شکریہ کیویں ادا کردا ہے کائنات دیاں خوشیاں چھویں امام دی جوتی تے سجدا کیتا تیرا چھویں امام مسکرا کے دے سچ پوچھدا ہے یہ خنزیر ہر روز رحمان دی یہ تسبیح کردا ہے یہ شکریہ ادا کردا ہے کریم اللہ تیرا لکھ احسان ہے تے مینوں خنزیر بنایا ہے مینوں دشمن عادی نہیں بنایا اتنی توجہ کافی ایک ہفتہ پہلے کتاب پڑھی جن نام عین البکا معصوم فرمیندے نے اپنی اولاد دے نام اس انداز نال رکھو جو زمانے نو پوچھنا نہ پوے جو انہاں دا پیر کیڑا ہے ایویں اپنی اولاد دے نہ رکھو محمد رضا رکھو علی رضا رکھو غلام حسین رکھو محمد حسین رکھو تاکہ زمانے نے پوچھنا نہ پوے انہاں دے پیر کیڑے ساری زندگی روندا رہا من حسین گوائے یہ تو بڑا لفظ ہی کوئی نہیں تو مولا فرمایا اگر اس ویڑے بیچے کوئی زینب نا دی بچی ہوئے اس ویڑے بیچ کوئی زینب نا دی توڑے پینا تھے ہتھ رکھ لفظ رکھ لگا کوئی زینب نا دی بچی ہوئے تے ماں جدا بچی نو سڑ مرین دیئے نا تے اس سے ویڑے چھ محمد دی دھی دا اچھا وینہ دا ہے اگر تائیں اپنی نو سڑے ہے اگر تائیں اپنی نو سڑے ہے تے میں تیری دے حق جی دعا کر دیا اگر میری نو سڑی نا تے وقت ترٹے ہاتھ نال میں دعا پی مگ دیا شالا تیری انج نہ رلے جی میں میری بازار ہے چھو لیے بھلا ہوئے بھلا ہوئے زندگی آنے بسم اللہ کرا میں بسم اللہ کرا بسم اللہ کرا بالکل اس سے ڈھیر سارے زیادہ جلے دا میں آیا حسین کو ڈھیر سارے زیادہ راند حکم اس سے حکم دی تمیل اس مجملہ مسائب دا پر پڑھنا زخمی تے رات رو منا لے سجاد نو نال لا کے زخمی تے رات رو منا لے سجاد نو نال لا کے زخمی باکر نو نال لا کے زخمی فضا نو نال لا کے علی دی زخمی دھی دوجی وارا شام دے باروں کھلو دیے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ دعا منگنا جھولی چاہ کے میری پردے دار ماما تے بہنا دور دے سفر کر کے ان تواڈے پتر جیون تواڈے بھرا جیون تواڈے پیکے مان سلامت راون انشاءاللہ کہ دھی دے پیکے نہ بکڑ تے اتنی دعاواں دے بعد
ملک دی اس بین الاقوامی مجلس تے حسین دی قبر تے جھولی چا کے دعا مگدا رہندا میرے اللہ شالا بھرا دے مرن تو پہلے بھین آ مر جاوے اللہ دا نظام ہے نظام قدرت سو تسا دتھو سی اللہ نہ کرے کہ بھین دا بھرا مر جاوے نا زندگی اونے بھڑا نصیب ہوے اللہ نہ کرے کہ بھین دا بھرا مر جاوے تو بھین پورے چالی دے پیکی حویلی نہیں چھڑے پورے چالی دے او پیکی آن دے اجڑن تے روندی چالی دے آن دے بعد جدا پیکی حویلی چھ ٹر دی نا وہ تو کلی نہیں ٹر دی او موئے بھرا دی کوئی نہ کوئی نشانی نہ لے دی کوئی پگ لے دی کوئی کمیز لے دی کوئی نال لے دی او جیڈی وڈی وستی ہوئے جیڈی وڈی حویلی دی مالک ہوئے تے پورا سال مویا بھرا یاد نہ آوے پر جدا عید والا دن دیگر تے آوے نا تے پیکے چ کوئی نہ آوے اس سے نشانی نہیں چمکے آدی ہے تو کوئی نہ آج عید دے وڑ کوئی نہ آدی ہے جدے تو ٹر گئے میرے مان ادائی ٹر گیا ہلا سبحان اللہ سبحان اللہ میں بسم اللہ کرا وقت جدا کدی پیکی حویلی چاہے نا تو موئے بھرا دیا بیٹھکا وے کروں دی کیڑیاں بیٹھکا ایتھ میرا بھرا باندھا ایتھ کھانا کھاندہ ایتھ نماز پڑھدا ایتھ میں بوئے تے آوا اگا وقت کے میرے سر تے ہتھ رکھدا ہائے میں مر جاما جدا دو جی واری شام دے باروں آئیے نا ایک وارا سجے ڈٹھا تے وقت کھبے ڈٹھا تے ہائے حسین کر کے جھڑ پئیے فضا دیے روندی کیوں ہوئے رو کے آدی اما کیویں نہ رواں اس باغ وچ حسین دی ایک بیٹھک ہے بھلا سبحان اللہ میں سبحان اللہ بسم اللہ کرنا ایتھے حسین دی لکھ وار حسین دی ایک بیٹھک کیڑی بیٹھک اما جدوں میں پہلی دفعہ آئی ہم نا ایتھے ایک تگڑ نامی درخت آئے اُدھ نال میرے حسین دے سارے لی سانگ کھڑا یہ نہیں اما ویکھنا درخت ہے یا مسلمان نہ کٹ لے ہووے شیعہ گھروں رومن آوے او دی ہائے نہ نکلے کیویں ہو سکدا ہے فضا گئیے ہے اج منہ تے ماتم کر دی جدا واپس ولی نا علی دی دیا دی اما نشانی مکھ گئی مسلمان درخت کٹ لے نام اللہ میرے نالا میرا دا معجزہ وے اس درخت دی ہر شاخ چوں ہر ٹہنی چوں ہر پتے چوں تازہ خون ڈانا پئے کوئی سفید رنگ دے پکھیے جڑے پر خون وچ گلتان کردے نے او تڑپ دے زمین تے ڈھان دے تے پکھی مر ویندے نے پچھا گل کیتی ہے مرزا ہادی لکھنوی لکھا ہے درخت والے پاسے ایڈی ابالی کڑی ہے جو درخت دے ویندے تک زینب سات وارا کھڑی ہے ہائے کرچا میں علی دی دھی دا قتل پہ پڑھنا ہائے کرچا بسم اللہ کرا بسم اللہ سات وارا جنی لکھ وارا سات وارا اوتی بہنا نصیب ہوئے اوکی دباوے سوکی درخت دے کول آئی ہی اینج درخت دے ہوتے آکے میری سین اینج دو میں ہتھ رکھے ہتھ ہوتے میری سین اینج زخمی مت رکھے اے دو گلہ سن قبر پاں کے رومن واسطے دو لفظ کافی ہیں انہ دمادی میں وینٹ پہ کردہ اکھا میری سین بند کر لیا تصور چے حسین یادی پی اکبر دا بابا تنو یاد نا دا محرم آئی جنا بہن بیرا لٹی آسے حسین جارا محرم آئی تم ہی رج گیا تیری بہن ہی رج گئی حسین امت ایک سواری تینوں دیتی ایک تیری بہن نو دیتی حسین تو سانگتی آئے میں ماں ملتی آئی آدھی تیرے اوکھے لہن دی قسم ہے یہ سچ پوچھنا ہے تو سانگ کے سو کہاں میں ماں ملتی اوکھی آئی ہے اللہ ہاتھ ماتا واسطے بہن اللہ ہاتھ ماتا واسطے بہن بسم اللہ کرا تو سانگ کے سو کھا میں ماں ملتے اوکھی آئی اکبر دا بابا دربار تک اسا دوے بہن بیرا اکٹھے اسے دربار دے بعد اسا نکھڑ گئے تیرا وکھرا مکانا تیری بہن دا وکھرا زندانا حسین جڑے زندان وچ میں پورا سال رہی ہاں نا جڑا بندہ ہن تک نہیں ہوندا حسین میں چپ نہیں رہی حسین میں تیری ذاکری کردی رہی میں تیرا سجدہ منوندی رہی میں تیری مظلومیت منوندی رہی حسین جڑے زندان وچ میں ایک سال گزارے نا کہ سچ پوچھنا ہے اس زندان دے اتے چھت کوئی نہیں دوبارہ دا ٹائم ہویا نکے نکے بال پانی منگنا میرے کول پانی کوئی نہیں آدھی میری غربت دی حد لگ گئی کہ اس سے شام وچ تیری سکینہ مر گئی تے میرے کول کفن کوئی
هلا هلا بسم الله کرا میں بسم الله کرا اے دو وین میری سین کیتے مرزا ہادی لکھنوی لکھے ایتھو درختو پانچ سات پرندے تڑپ دے ایتھے میری سین دے سامنے ڈٹے این میری سین دیا کھلی تڑپ دے پرندے نے ویکھیا دی اکبر دا بابا وے اکبر دا بابا میں کیو جی بہنا پکی مردے ویندے میں اجا جیندیا ادیا مگ دعا چل بین مر وندیا ادیا ود شام آ گئیا میں ڈاڈھی زخمی ہلا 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 بسم اللہ کرا میں بسم اللہ کرا زندگی ہوے بہڑا نصیب ہوے ایڈے ڈکے وین میری سین کیتے زمین ہل گئی آسمان ہل گئے ملکہ تو تسبیح چھٹ گئی ہورا تو عبادت چھٹ گئی کڑے سید بیٹھو من معاف کرا ایک ظالم باغ نو پانی لئی وجائے جندے ہاتھ وچ بیل چے اٹھیا اے دتا اون دی ماں پہ روندی ائی ایندا ہاتھ اٹھیا تے لے لب مٹی تے تھن پیا سچا سڈ مار کے ا دی سجاد بھجا ماں جھڑ پئی ائی ا دی ائی و لگدا جند ہاتھ ماتم واسطے جند ہاتھ ماتم واسطے بسم اللہ کرا بسم اللہ کرا اینجا جی میں جھکر پانی آن دے اینج مادا زخمی سر چاک سجاد جانو ترک اکا میری سین دیا بان دے متا جم کیا دے اما میں نے ویک میں تیرا قیدی پترا کوئی جواب نہیں دیتا علی جی دیے تو جا وین کر کے آدا اما میں تیرا رت روانا لا پترا او ویسی اتی ہے نہ نکلے کیویں ہو سکدا ہے کوئی جواب نہیں دیتا تیرا دا دکھا وین آ لے لب نو موت بھل گئی متا جم کے آدا اما نہیں میں بلندی میں دو دیکھ میرا کون رہ گیا آدا وطن دور بلا بلا سبحان اللہ سبحان اللہ ٹول گئی علی جی دی مل گیا غسال امتیاں میں سید آزادیاں دے غسل نہیں پڑھدا مل گیا غسال غسل دے بعد کیڑی شے دی لوڑ ہوندی پورے ملک دا مجمع بولا میرے نال کفانے میریا پردے دار ماواں تے بہنا چلا دنیا تو ڈرا تے بے کا کفر نصیب ہونے جیڑی بچتی ہوے ٹر جاوے تے او دا میت پہ کی حویلی دا راوے لے کیڑی 18 بیراواں دی بہن ائی کہندے بیراواں دے کپڑے جنت دی جوان دی آئیں قریب کتنی آئی تدا پتا کا سجاد منو کفن دے مدت دے بعد باکر دے بابے پرانی ابال ہے سچا دے اتا دا رکھی سا اچا لین کر مل گیا غسال مل گیا کفن ہن چاونا جنازہ ہن چاونا جنازہ بستے شہراں دے بیٹھ غریب تو غریب دا جنازہ ہو اونوں چاون واسطے کم از کم چار بندے ہون ایتھا ترائے ایک باقر ایک سجاد ایک فضا باقر دا بابا دا میرے اللہ میں کیڑا غریبا میرے نال جنازہ چماونا لے کوئی نہیں کاندل پاسو وینا ہے رو نہیں میں تیرا نانا محمد آ گیا کٹھا روپیے تو دا جیندا بندہ بیٹھا ہے پتہ دا دئی میں دا بابا علی آ گیا علی ٹر دیا ہے دھی دی سرا دیا ہے ائی تو سر چم گیا دل میں ویکھ میں تیرا پیو علی آ میں نجف وچ ٹر آیا اکے گل دا شراب نے میرے سامنے قران نہ میں پڑھدی کیویں بولیے لالا ہر شرابی دے اور یا پوچھدا پیو میں حسن میں حسین
میں تیرا او پترا جنو 18 سال برکا چھپا لے بات آوازیں میں قاسم قرآن میرے سے درکھو جھنگا لے سجن آندے رہے کہنا لے نہیں بولی کفن چرنی علی دی دھی باکر دا بابا دا اما نانے آ گئی بابا آ گئی پتر آئے نی بھرا آئے روندی کیوں ہے آج یہ سجاد میرے سارے سجڑ آگئے ہکو رہ گئے انو آپ سڑ مار باکر دا بابا دے اما کیڑا سجڑے جن میں سڑ مارا اور جنگلیوں کفن چرونی علی دی دھی ترورا کے پیا دیئے توں ساڑ میرے غالیوں اور میرا کرزا لہا بسم اللہ کرا بسم اللہ کرا ہو سکتا ہے اس کے بعد کیا پڑھن دی لوڑ نہ پڑے ہو سکتا ہے اس کے بعد پڑھن دی لوڑ نہ پڑے کرنا سینا کیا میرے غازی نو سڑ مار قرآن دی جدی قسم ہے شام دی نگری ہل گئی کیڑے ویلے جڑا میری سین دے جنازے دے سجے پاسوں فجر دے پیو دی دھار نکلی تے غازی رو رو کیا دے او نہ کر دی ہے مجبوری او نہیں کر زلہ سکدا بھلا بھلا زندگیاں زندگیاں نے جڑا عباس مجبوری دے سی لازوا پہلا حسین کے بعد ملک اچ کئی ملے سی میرے سدیا مگیاں جڑا عباس مجبوری دے سی میرے بانو کوئی نہیں میں تیرا میت کی نہ چاوا تے کفن تے تڑپی علی دی دھی نہ رو رو کیا دیے او چلا میت نہ چا سجدا او مینوں شکل وکھا گا دی اج تو قلم حلا سارے دادار جھولی چاو سارے دادار جھولی چاو کلوتے بیٹھے دادار جھولی چاو بکتے دار ماما تے بہنا جھولی چاو میرا مالک میرا خالق اے جتنے ادادار ہیں بکتے دار ماما تے بہنا شالہ مرن تو پہلے سارے شام ونجن شالہ وہ گلیاں ویکھن جتا بہ کے جڑ دی رہی تے جڑے شام دے سوارو تلا بندہ شام ویندا اے ان بی بی دروازے والی جالی چھت پا کے ہر شیا کو سوال کردا بی بی تیرا وطن مدینہ تیرا وطن مدینہ تیرے پھرا کربلا تو ایتھے شام کلی کیوں ٹک پئی سوال دے سوال سن کے قبر چھڑوندی اے تے رو رو کیا دیے سامعین محترم زینت ممبر ہیں